وعلى آله وأصحابه كثيرا كثيرا سبحان اللہ. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. آمنت بالله صدق الله مولانا العظيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وحاكما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے بڑی الصلاة والسلام عليك یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين. امداد کن ازرن جو غم مزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں رفیق کامل آرا رہنما. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی. مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں. سبحان اللہ. سبحان اللہ. یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں. اب کمی کا تصور بھی کیسا اب کمی کا تصور بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں. اب کمی کا تصور بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں. یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں. کوئی منہ نہ لگاتا تھا ہم کو کوئی منہ نہ لگاتا تھا ہم کو پاس تک نہ بٹھاتا تھا ہم کو. کوئی منہ نہ لگاتا تھا ہم کو پاس تک نہ بٹھاتا تھا ہم کو. جب سے تھاما ہے دامن تمہارا
جب سے تھاما ہے دامن جب سے تھاما ہے دامن تمہارا دنیا والے ہمارے ہوئے ہیں یا نبی سب کرم ہے تمہارا یہ جوارے نیارے ہوئے ہیں دور ہونے کو ہے اب یہ دوری دور ہونے کو ہے اب یہ دوری ان کے در کی بھی ہوگی حضوری دور ہونے کو ہے اب یہ دوری ان کے در کی بھی ہوگی حضوری خواب میں مجھ کو آقا کے در سے خواب میں مجھ کو آقا کے در سے حاضری کے اشارے ہوئے ہیں یا نبی سب کرم ہے تمہارا یہ جوارے نیارے ہوئے ہیں چاہتے ہو اگر نیک نامی چاہتے ہو اگر نیک نامی آل زہرا کی کر لو غلامی چاہتے ہو اگر نیک نامی آل زہرا کی کر لو غلامی ان کے صدقے سے زاہد نیازی ان کے صدقے سے زاہد نیازی پرسکون غم کے مارے ہوئے ہیں یا نبی سب کرم ہے تمہارا یہ جوارے نیارے ہوئے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت بالخصوص لائق صد وقار و ست کریم پیکر علم و عمل نازش اہل سنت برادر محترم حضرت علامہ مولانا قاری محمد غلام مرتضیٰ چشتی قادری صاحب خطیب جامع مسجد گلزار مدینہ دامت برکاتہم العالیہ اور لائق صد وقار و ست کریم ثناخان رسول بلبل باغ مدینہ محترم جناب محمد احمد علی قادری صاحب دامت برکاتہم العالیہ لائق صد وقار و ست کریم عاشق مدینہ محترم جناب بھائی محمد اصغر صاحب محترم جناب بھائی محمد اشرف صاحب جنہاں نے اس خوبصورت پروگرام نو سجایا آہ کر دی دعا ہے کہ اللہ کریم محفل پاک سجان والیاں نو اور محفل آن والیاں نو بار بار مکہ مدینہ شریف دی حاضری نصیب فرمائے۔ اج دی یہ پیاری محفل بسلسلہ استقبال رمضان المبارک دے حوالے نالے نکات پذیر ہے تے میں انشاءاللہ العزیز
کچھ عظمت قرآن دے حوالے نال اور کچھ عظمت رمضان دے حوالے نال گفتگو کراں گا۔ اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، بے شک اسی ہی اس نصیحت نو نازل کرن والے ہاں اور اسی ہی ایدی حفاظت فرمان والے ہاں۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈے جو بہترین ہوئے جڑا قرآن سکھے بھی صحیح تے دوسریاں نو سکھاوے بھی صحیح۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا کہ دلاں نو بھی زنگ لگ جاندے، جس طرح لوہے نو پانی دے نال زنگ لگدا ہے۔ صحابہ نے عرض کیتی سونیا دلاں نو کنج صاف کیتا جائے گا؟ میرے نبی نے فرمایا ایک تے زیادہ تو زیادہ اپنی موت نو یاد کریا کرو، دوسرا زیادہ تو زیادہ قرآن دی تلاوت کریا کرو۔ ایک قرآن ایسی عظمتاں والی کتاب ہے کہ سیدنا فاروق اعظم دے دور وچ ایک بندہ آپ دی بارگاہ چ بار بار آندا ہے، کدی کوئی چیز منگ لیندا ہے، کدی کوئی چیز منگ لیندا ہے۔ ایک دن سیدنا عمر نے فرمایا کی بار بار منگن واسطے آنا ہے، جا جا کے قرآن پڑھیا کر۔ بول دے رہو تسی، جا جا کے قرآن پڑھیا کر۔ وہ بندہ گیا، پھر واپس نہیں آیا۔ کچھ عرصہ گزریا، سیدنا عمر رستے جا رہے سن تے اس بندے دا سامنا ہویا۔ آپ نے فرمایا یار کتے تم میرے نال ناراض تے نہیں ہو گیا؟ میں تے تینوں ویسے گل کیتی سی کہ منگنا اچھی گل نہیں ہوتی، تو دوبارہ آیا ہی نہیں۔ تو سیدنا عمر دی بارگاہ چرد کرتا ہے سونیا میں تو اٹھنا ناراض ہو کے کی کرنا ہے؟ پہلے میں قرآن نہیں سی پڑھتا تے در در تے جا کے منگدا سا، جدوں تا جا کے میں قرآن نو پڑھے مینوں عمر تو زیادہ قرآن سخاوت والا نظر آئے۔ سبحان اللہ سبحان عمر تو زیادہ سخی مینوں قرآن نظر آئے۔ جدوں دا میں قرآن پڑھنا شروع کیتے مینوں کسے دے دروازے تے جان دی ضرورت ہی نہیں پئی۔ اچھی آواز اللہ کو سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا اسی ہی اس ذکر نو، اس نصیحت نو، اس قرآن نو نازل کرنے والے، اسی ہی دی حفاظت فرماون والے۔ میرے دوست اج وقت اساں قرآن دے قریب آ جائیے، اساں اپنا تعلق قرآن دے نال جوڑ لئیے، پھر دنیا بھی آباد ہو جائے گی، پھر ساری آخرت بھی آباد ہو جائے گی، قبر و حشر سونا ہو جائے گا۔ آدھے نو دسا سیدنا فاروق اعظم دا دور ہے، آپ دے دور دے اندر میرے دوست مسجد دے اندر مرد تے عورت اکٹھے نماز پڑھدے سن، ترتیب ہوندی سی، پہلیاں صفاں مرداں دیاں ہوندیاں سن، دوسریاں خنساں دیاں ہوندیاں سن، تیسریاں بچیاں دیاں ہوندیاں سن، چوتھیاں صفاں عورتاں دیاں خواتین دیاں ہوندیاں سن۔ ایویں ایک بچی ہے جڑی سیدنا عمر دے پیچھے نماز پڑھ رہی ہے، وہ ایک دن نماز پڑھ کے جدوں اپنے گھر جا رہی ہے، رستے دے اندر ایک نوجوان کھڑا ہے، رستے دے اندر او دا راہ روک کے اس ویلے اس حیا والی بچی نے اودی طرف نظر اٹھا کے نہیں دیکھیا، چپ کر کے نیوی پا کے میرے دوست گزر گئی، اپنے گھر چلی گئی ہے۔ پھر اگلا دن ہویا نماز پڑھن واسطے آئی ہے، میرے دوست پھر جدوں نماز پڑھ کے واپس گئی ہے، وہی نوجوان اس جگہ تے پھر کھڑا ہے میرے دوست، لیکن اس حیا والی بچی نے اودی طرف نہیں دیکھیا، واپس اپنے گھر چلی گئی ہے۔ تیسرا دن آیا، پھر نماز پڑھن واسطے آئی ہے، جدوں نماز پڑھن واسطے آئی واپس گئی ہے نماز پڑھ کے، وہی نوجوان پھر رستے کے اندر کھڑا ہے۔ اس ویلے اس حیامہ والی بچی نے رک کے ایک سوال کیتا، آخیا جوانا کی وجہ ہے اج 3 دن گزر گئے نے تو آ کے میرے رستے دے وچ کھڑا ہو جانا ہے؟ یا تیرے گھر دے اندر ماں بہن نہیں ہے؟ یا تیرے دل دے وچ غیرت نہیں ہے، حیا نہیں ہے؟ کیوں آ کے کسے دی بہن بیٹی دا رستہ روکدا ہے؟ انہیں آخیا تو
جو مرضی کہہ لے مینوں لیکن میں تیرے نال بڑا ڈونگا پیار کردا وا میں تیرے نال اپنے دل تو زیادہ پیار کردا جان تو ود کے پیار کردا وا لہذا تو جو بول لویں گی میں تیرا رستہ نہیں چھوڑاں گا اس واسطے میں تینوں ضرور حاصل کرنا چاہنا وا اے گل کیتی تو سویلے بچی بڑی سمجھدار سے وہی دین دے نال پیار کرن والی سے اس بچی نے بڑا پیارا سوال کیتا انہیں آکھا اچھا تو میرے نال کتنا پیار کردا ہے انہیں آکھا تو جان منگے میں تیرے واسطے جان دے دیاں گا اے گل کیتی تو اس بچی نے آکھا اچھا پھر انج کر جا سیدنا فاروق اعظم دے پیچھے 40 دن لگاتار نماز پڑھ لے نماز جدوں 40 دن پورے ہو جاون گے جتھے تو آکھیں گا میں اوتھے تیرے واسطے جاون واسطے تیار ہو جاواں گی میرے دوست اس نوجوان نے آکھیا اے تے کوئی وڈی شرط نہیں ہے میں 40 دن نماز پڑھ لواں گا میرے دوست اس جوان نے وضو کیتا وضو کر کے ٹر پیا مسجد دی طرف جا کے نماز شروع کی تے سیدنا فاروق اعظم دے پیچھے جدوں نماز پڑھیے میں دسنا چاہنا وا جتھے قرآن پڑھن والا عمر ہوئے دلاں دا زنگ کیویں ضرور نہیں ہوئے گا جتھے قرآن پڑھن والا میرے نبی دا مراد تے مرید ہوئے میرے نبی دا غلام ہوئے جدے سائے تو بھی شیطان نس جاندا ہوئے جتھے عمر قرآن پڑھے اور جنوں ایمان بھی قرآن دیا آیتاں دے صدقے دے نال نصیب ہویا میرے دوست اس لئی تے کلندر لاہوری علامہ اقبال نے فرمایا سے اج دی بیٹی نو خطاب کر دیا فرمایا او میری بہن اگر تو بہن بن کے قرآن پڑھے گی تو عمر دی تقدیر بدل جائے گی اگر تو ماں بن کے قرآن پڑھے گی پھر تیرا پتر نوکے نیزہ تے قرآن دی تلاوت کرتا نظر آئے گا میرے دوست مولا حسین دا سر انور میرے دوست دھر تو جدا ہو چکے آئے لیکن میرے امام دے سر انور جو پھر بھی قرآن دیا صداواں بلند ہو رہی سن اس لئی تے ناصر چشتی نے آکھیا سے آ فرمان دے نے حسین بنے علی نے کرے بالا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ایسی ہو سارا کچھ میرے کو نہیں کروانا ہے تسی میرے خیال بڑے تھکے بیٹھے ہو تسی میرے خیال اجے تے کوئی زیادہ ٹائم ہی نہیں ہوتا 10 ہون وجدے پے ورنہ ساڈی قوم ٹی وی دے اگے پوے تے 1 وج جاندا ہے تے لیکن ایدی اکھ نہیں جھپکدی ایتھے اللہ رسول دا ذکر ہے ایتھے ذرا خاموشی دے نال نہیں تسی آپ نہیں آئے تانوں مدینے والے نے بلا لے اس محفل وچ ہر بندہ آ ہی نہیں سکدا ایتھے وہی آندا جنوں سرکار بلا لیندے نے ذرا مل کے پڑھیے حسین ابن علی نے کرے بالا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ہو تو ایسی ہو میرے دوست جدوں انہیں 40 دن نمازاں پڑھیاں نا سیدنا عمر دے پیچھے 40 دنوں تو بعد وہ لڑکی آ کے اس جگہ تے کھڑی ہو گئی جتھوں نے وعدہ کیتا سی اس نوجوان نے جا کے حضرت عمر دے پیچھے نماز پڑھی نماز پڑھ کے جدوں واپس گیا نا اس لڑکی دے کولوں دی چپ کر کے گزر گیا اس لڑکی نے آواز دیتی کہ نوجوانہ تو تے میرے نال بڑے پیار دے دعوے کردا سی اج وعدے دا وقت آ گئے تو مینوں ویکھیا ہی نہیں علماء فرماندے نے اس نوجوان نے نظراں اٹھا کے نہیں دیکھیا جدوں حیا آ جائے نا پھر نظراں خود بخود جھک جاندیاں نے اے بے حیاواں دا کام ہوندا ہے کسی دی ماں بہن بیٹی نو بری نظر دے نال دیکھ دے اتنا پتہ نہیں کہ ساڈے گھر دے وچ بھی ماں بہن بیٹی ہے حضور نے فرمایا اگر کسی دی عزت اچھالے گا ادوں تک تینوں موت نہیں آئے گی جدوں تک تیری اکھاں دے سامنے تیری بیٹی دی عزت نہیں اچھالی جائے گی میرے دوست
انہیں نظرہ اتے کر کے نہیں دیکھیا، علماء فرماندے نے میں نظرہ جھکا کے انہیں آکھیا، انہیں آکھا بی بی جدوں تک قرآن نہیں سی پڑھیا میں تیرا دیوانہ سا، لیکن جدوں میں عمر دے کولوں قرآن سنیے، عمر نے قرآن نال میرا ایسا تعلق جوڑیا ہے کہ اس قرآن نے میرا تعلق رب نال دے محبوب نال جوڑ دیتا ہے، ہون میں نو دنیا دی فکر ہی نہیں ہوندی۔ میرے دوست اے او قرآن ہے، اے او قرآن جڑا فضیل بن عیاض جیسے ڈاکواں نو ولی بنا دیندے ہیں، او قرآن ہے۔ فضیل بہت بڑا دلیر ڈاکو سی، بڑا لوگاں دا مال لٹیا نے، بڑا طاقتور۔ ایک دن چوری دی غرض نال کسے دی دیوار چھلانگی، جدوں دیوار چھلانگی نا تے اس وقت اندر جدے گھر گیا نا او گھر دا مالک قرآن دی تلاوت کر رہا سی، اچھی آواز نال اللہ سبحان قرآن دی تلاوت کر رہا سی۔ جدوں نے قرآن دی تلاوت کی تھی، قرآن دی آواز فضیل بن عیاض دے کناں وچ آئی۔ میرے سرکار مدینہ دا غلام حضرت فضیل بن عیاض دے کناں دے وچ قرآن دی آواز آئی، پڑھن والا پڑھدا ہے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ، کیا ایمان والے دے جے ایسا وقت نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے ذکر دی وجہ تو ڈر جاون جھک جاون ہے۔ جدوں میرے دوست قرآن سنیا اس ویلے حضرت فضیل ڈاکو دی میرے دوست دل دی دنیا بدل گئی ہے، کیونکہ عربی جانن والے سن اس ویلے فرماندے نے مکان دے مالک نو تو کی پڑھیا ہے، نالے فرمایا میں لوگاں دے گھر دے وچ جانا سا، جا کے بڑا بڑا مال لٹ لینا سا، لیکن جیڑا مال تیرے گھر دے وچوں ملیا ہے او مال مینوں کسے دے گھر وچوں نہیں ملیا۔ جیڑا مال تیرے گھر دے وچوں ملیا ہے او مال تے مینوں کسے دے گھر دے وچوں نہیں ملیا۔ اس ویلے مکان دے مالک نے فرمایا فضیل کی ہو گیا ہے؟ فضیل نے آکھا ہون نہ پوچھو، لگ گئی چوٹ محبت والی، عارف کھڑی فرماندے نے لگ گئی چوٹ محبت والی، پھر عشق نشے وچیا یا تن من تھن دی رئی خبر نہ آئی، ایسا عشق نے تیر چلا۔ سبحان اللہ، واجب کر سوا کیا بات، نعرے تکبیر، اللہ اکبر، نعرے رسالت، یا رسول اللہ، نعرے رسالت، یا رسول اللہ، نعرے حیدری۔ میرے سرکار دے غلام فرمایا ہوں تالے ٹوٹ گئے نے تے بوئے کھل گئے نے، سبحان اللہ، ہوں تے دل دی دنیا ہی بدل گئی۔ اس سے جگہ تو واپس گئے، گھر جا کے رب دی بارگاہ وچ توبہ کی تھی، قرآن دے صدقے توبہ کی تھی۔ جدو توبہ کی تھی نا تے رات نو فیصلہ کیتا کہ میں ساری زندگی چوری کی تھی، رب دی مخلوق دا مال لٹے، صبح میں انہاں دا مال واپس کراں گا۔ صبح ہی اپنے غلام نوکر چاکرانو نال لیا، ایک بندے دا جا کے دروازہ کھٹکھٹایا، مالک باہر آیا، انہیں آکھیا کون ہے؟ آکھیا میں فضیل۔ کی لینا ہے؟ آکھیا میں کافی سال پہلے تقریباً 20-25 سال پہلے تیرا مال لٹیا سی، تیرا مال تینوں میں واپس کرنے واسطے مال دیتا، نالے ہاتھ جوڑ لے کہ میرے گناہ دی مینوں معافی بھی دے دے۔ معافی منگ لی، دوسرے دروازے تے جا کے دستک دیتی، انہوں بھی مال دیتا، ہاتھ جوڑ کے معافی منگی۔ چلدیاں چلدیاں دل وچ خیال آیا ایک یہودی دا مال چرایا، جا کے یہودی دا دروازہ کھٹکھٹایا، یہودی نے پوچھا کون؟ آکھیا میں فضیل۔ انہیں آکھیا ڈاکو؟ انہیں آکھیا ہاں وہی۔ انہیں آکھیا پھر مال لٹن آ گیا؟ فرمایا لٹن نہیں آیا، لٹان آیا۔ بولو تے صحیح، مال واپس کرنے واسطے آیا۔ انہیں دروازہ کھولیا، او دا مال انہوں دیتا، نالے ہاتھ جوڑے کہ مینوں معافی دے دے۔ انہیں آکھیا معافی تے تینوں انج نہیں ملے گی،
تو اتنے سال ہو گئے میرا مال چرایا ہے، اسی کدوں دے پریشان سا، معافی انج نہیں ملے گی۔ آکھیا کنج ملے گی؟ آکھیا معافی چاہنا ہے نا تو پھر انج کر سامان رکھ اتھے، اس سامنے جڑا پہاڑ نظر آ رہا ہے اس پہاڑ کو اتھے اٹھا کے دوسری جگہ تے منتقل کر۔ انہیں کہا پھر معافی مل جائے گی؟ آکھیا ہاں پھر مل جائے گی۔ میرے سرکار مدینہ دا غلام حضرت فضیل گئے نے، جا کے میرے دوست مٹی نو کھرچنا شروع کیتا، میرے دوست پتھراں نو اٹھانا شروع کیتا، سارا دن کم کیتا۔ جدو رات دا وقت ہو گیا، ان پہاڑ اتنا بڑا، آسمانہ دی طرح منہ کیتا، عرض کیتی ہے میرے مالک و مولا، میں تیری بارگاہ جو سچے دل دے نال توبہ کیتی سی، میں جنہ دا مال چرایا انہاں دا مال بھی واپس کیتا، اس یہودی دا مال چرایا او بھی واپس کرنے واسطے آ گیا، لیکن مولا اے یہودی اے غیر مسلم دین دا دشمن ہے، انہیں بہت بڑی شرارت میرے نال کر لئیے، مولا ہون میرے کو کم نہیں کیتا جاندہ، میں بوڑا ہو گیا، مولا ہون مٹیاں نہیں اٹھایا جاندیاں، پتھر نہیں اٹھایا جاندہ، مولا اگر میں تیری بارگاہ دے اندر سچے دل دے نال توبہ کر لئیے اور تو میری توبہ قبول فرما لئیے، مولا ایک کم میں تو نہیں کر سکتا، ایک کم میرے واسطے دے بڑا مشکل ہے، لیکن مولا تیرے واسطے دے کوئی کم مشکل نہیں ہے، میری توبہ دے صدقے مولا اس پہاڑ نو اس جگہ تے منتقل فرما دے۔ روندیاں روندیاں دعاواں کر دیاں حضرت فضیل دی اکھ لگ گئی ہے، صبح نو جدوں اٹھے تے کی دیکھیا وہ پہاڑ اس جگہ تے دوسری جگہ تے منتقل ہو چکیا جی، خوشی دے نال اٹھے تے چیخ نکل گئی، جا کے یہودی دا دروازہ کھٹکھٹایا، آکھیا لے تیرا وعدہ پورا ہو گیا ہے، چل میرے گناہ دی مینوں معافی دے۔ تو یہودی نے دیکھیا حیران ہو گیا کہ اتنا بڑا پہاڑ کس طرح ایک اور رات اندر منتقل ہو چکیا ہے، جلدی دے نال فضیل دے قدمہ تے گر گیا، کہندا ہے تو بھی سچا ہے، تیری توبہ بھی سچی ہے، تیرا مصطفیٰ بھی سچا ہے، تیرا خدا بھی سچا ہے، تیرا محبوب بھی سچا ہے، تیرا رب بھی سچا ہے، اور تیری توبہ بھی سچی ہے، تیرا دین بھی سچا ہے۔ لہذا ہون منوں بھی انج نہ کر، منوں بھی کلمہ پڑھا کے جنت جنا لی لے جا۔ میرے دوست عرض کرنا چاہنا اے او قرآن ہے جس قرآن دے صدقے ڈاکو ولی بن جاندے، لیکن پڑھن عشق دے نال، پڑھن حضور دی محبت دے وچ۔ میاں صاحب فرماندے نے ایک قرآن نورانی شیشہ جڑا حق دا راہ دکھلاوے، جو کوئی پڑھے تے عمل کماوے، وہ سیدھائی جنت جاوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ ذکر میرے حضور دا سنن والے کدی رجدے ہی نہیں تے نہ رجنے نے، ہے ایمان ساڈا اس گل اتے، ہے ایمان ساڈا اس گل اتے، پردے آقا مسکینہ دے کجنے نے، عرش فرش محلے بازار گلیاں آمدے پاک نبی لئی سجنے نے، جدوں تک ہے سجن اے آباد دنیا، نعرے میرے حضور دے، نعرہ رسالت۔ میرے سرکار دے غلام اے او قرآن ہے۔ انڈیا دا ایک علاقہ لکھنؤ، انگریزاں دا دور ہے، ایک انگریز کمشنر آیا، اس وقت عوامی زبان فارسی سی، انہوں فارسی دی ضرورت پہ گئی سکھن دی، انہیں ایک استاذ دا بندوبست کیتا جدا نام سی ملا سراج الدین، انہیں آکھیا کہ میں تانوں خدمت کروں گا، تہاڈی تنخواہ دیاں گا، تسی آ کے مینوں روزانہ فارسی پڑھایا کرو۔ ایک گل کیتی تے ملا سراج الدین نے ایک شرط لائی کہ تو انگریز ہے، میں تینوں فارسی پڑھاواں گا، لیکن میں آنا ہے عصر تو بعد، تے تیرے گھر مینوں مغرب دا ٹائم ہو جانا ہے، میں مغرب دی نماز تیرے گھر دے وچ ادا کرنی ہے۔
تو بھی ہولی سبحان اللہ میں مغرب دی نماز تیرے گھر پڑھنی ہے. انہیں کہا ٹھیک ہے کوئی اعتراض نہیں. آپ گئے انہوں پڑھانا واسطے پڑھایا. مغرب دی اذان دا وقت ہویا, اذان دیتی تے نماز شروع کر دیتی. نماز جدوں قرآن پڑھے نا, قرآن دی تلاوت ہوئی تو اس انگریز دی ایک بیٹی سی, وہ اس مکان چل رہی ہے, سیر کر رہی ہے, او دے کناں وچ قرآن دی آواز آئی. قرآن دی کشش نے نا اس بچی نو مجبور کر دیتا, اس کمرے دے کول چلی گئی جتھے ملا سراج الدین نماز پڑھ رہے سن. جا کے کی دیکھیا کہ ایک بابا سفید داڑھی نورانی چہرہ ہے, نماز پڑھ رہے ہے, کلا ہی کھڑے. حیران ہو گئی کہ اتنے تے جیڑا عبادت کرتا ہے ساڈے ابے دے اگے کرتا سی, یہ اگے تے کوئی نہیں, کلا ہی عبادت کر رہے ہیں. یہ کیڑا انداز ہے بابے دی عبادت دا. چلی گئی قرآن سن کے. اگلا دن آیا, پھر وہی وقت قرآن دی کشش پھر اٹھا کے انہوں اس جگہ تے لے آئی. یہ تو اس جگہ تے آئی نا, تو اس وقت ملا سراج الدین نماز پڑھ رہے سن. انہیں 2-4 دن جدوں قرآن سنیا نا, اپنے والد نو آکھیا کہ ابو جان جس استاد کو تسی فارسی پڑھ دے ہو میں بھی انہاں کو فارسی پڑھنا چاہنی ہوں. پر میں بیٹا تسی بھی پڑھ لو. گئی وہ بچی اگلے دن فارسی پڑھنے واسطے. ملا سراج الدین نے فرمایا پتر فارسی دیاں کتاباں لے. فرمایا استاد جی میں فارسی پڑھن نہیں آئی, میں تے تیرے کولوں او سنن آئی ہاں جیڑا تو نماز پڑھ رہا سی. جیڑا قرآن تو نماز وچ پڑھیا میں تے او سنن واسطے آئی ہاں. فرمایا پتر تو انگریز, اسی مسلمان, تیرے والد نو پتہ چل گیا تو ہنے میرے خلاف ہو جائے گا. فرمایا او دی ٹینشن نہ لو, انہوں پتہ ہی نہیں چلے گا, بس تسی مینوں قرآن پڑھاؤ. محبت نہ لاکھو میرے سرکار مدینہ دے غلام. فرمایا استاد جی مینوں قرآن پڑھاؤ. اس وقت مولانا صاحب نے انہوں قرآن پڑھانا شروع کیتا. پڑھ دیاں وہ بچی سارا قرآن پڑھ گئی. نالے قرآن پڑھ دیے, نالے دے دل وچ حضور دا عشق آندا گیا. ایک دن کہندی ہے جدوں قرآن ختم ہو گیا استاد جی ہن مینوں اس نبی دیاں کتاباں وی پڑھاؤ جدا قرآن پڑھایا, جس مالک دا قرآن پڑھایا, جس نبی دے سینے تے نازل ہویا, اس نبی دیاں عشق تے پیار دیاں گلاں دیاں مینوں کتب بھی پڑھاؤ. مولانا صاحب نے اس بچی نو کتاباں پڑھائیاں جدے وچ میرے نبی دیاں شاناں لکھیاں سن. جدوں اس بچی نے او کتاباں پڑھیاں میرے دوست اس بچی دے دل وچ قرآن دا بھی پیار آ گیا, نالے صاحب قرآن دا پیار آ گیا. ایک دن آیا او بچی مٹھائی لے کے مولانا صاحب دے کول آ گئی. فرمایا پتر مٹھائی کا دیے. فرمایا استاد جی میرے گھر والیاں نو نہیں پتا, لیکن میرے دل وچ حضور دا پیار آ گیا ہے. جس نبی دا تسی کلمہ پڑھیا ہے مینوں وی اس نبی دا کلمہ پڑھا دیو. مولانا صاحب فرماندے نے بیٹا اگر میں تینوں کلمہ پڑھا دیتا تے تیرے والد نو پتہ چل گیا او تے مینوں قتل کرا دے گا. فرمایا میرے والد نو نہیں پتہ چلے گا, میں وعدہ کر دیاں لہذا تسی کلمہ پڑھاؤ. مولانا صاحب نے فرمایا پڑھ پھر لا الہ ہو لا الہ. اچھا کلمہ تے سارے نو آندا کہ نہیں آندا؟ ویسے پتہ لگ جائے جدوں نکاح پڑھائی دے. ہاں جیڑے سمجھے نو آکو سبحان اللہ. وہ تو پتہ چل جاتا دولے صاحب نے جدوں کلمہ پڑھائی دے بھی آندا ہے کہ نہیں آندا. لیکن جنہاں نو آندا ہے پہلا تے سارے نو آندا, سارے پڑھ لو لا الہ الا اللہ. پڑھیے پڑھیے لا الہ الا اللہ. ڈونگی قبر اندھیری غار ہو سی, اوتھے کوئی نہ بیلی یار ہو سی. پڑھ کلمہ تے بیڑا پار ہو سی, پڑھ لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ. کلمہ پڑھا دیتا. کچھ دن گزرے تے بچی بیمار ہو گئی.
مولانا صاحب پڑھانے واسطے پتہ چلیا بچی بیمار ہے، ਉਹਦੀ عیادت کرنے واسطے تشریف لے گئے، جا کے کی دیکھیا بچی بیمار کمرے چ پئی ہے، لوگ آئے ہوئے انہوں دی عیادت واسطے. اس بچی نے جدوں استاد نو دیکھیا فرمایا جتنے کمرے چ موجود نے سارے باہر چلے جاؤ. باہر چلے گئے، انہیں ہاتھ جوڑ دے استاد اگے فرمایا استاد جی تساں میرے نال بڑی وفا کیتی کہ اس مشکل دے وقت تے تسیں مینوں قرآن پڑھا چھڑے اور مینوں حضور دیاں حدیثاں دا عالم بنا چھڑے. سبحان اللہ سبحان تسی کلمہ بھی پڑھائے، تسی بڑی وفا کیتی ہے میرے نال، لہذا میرے نال ایک وعدہ کرو. میں تواڈے سامنے اپنی ایک خواہش بیان کرنا چاہنی. فرمایا بیٹا کرو. فرمایا ہون میں مر جانا ہے، میرا آخری وقت آ گئے، میرے رشتہ داروں پتہ نہیں کہ بچی ساری مسلمان ہے. فرمایا ہاں بیٹا. فرمایا انہوں نے اپنے عیسائی مذہب دے اپنے مذہب دے مطابق انہاں مینوں عیسائیاں دے قبرستان وچ دفن کرنے، لہذا تسی اج وعدہ کرو جدوں اے مینوں دفن کر دے منا تساں آ کے میری قبر کھود کے مینوں کڈ کے مسلماناں دے قبرستان وچ دفن کر دے. آجے فرمایا بیٹا وعدہ ہو گیا. واپس آئے، رات نو بچی فوت ہو گئی، صبح نو دا انہاں دے مذہب دے مطابق جس طرح وہ کردے نے انہاں کیتا. آپ بھی تشریف لے گئے، جا کے دی قبر دیکھ لئی. او دے رشتہ دار چلے گئے، نشان لا کے قبر تے آئے، آ کے اپنے 4 بیلیاں نو اکٹھا کیتا اور سارا واقعہ سنایا. انہاں کہ مولانا تو پریشان نہ ہو، اسی بھی تیرے نال جاواں گے. آئے، آ کے قبر کھودی. جدوں قبر کھودی نہ تے وچ کی دیکھیا قبر خالی، قبر وچ کوئی چیز نظر نہیں آئی، قبر خالی نظر آئی. حیران ہو گئے بھی اج ہی تے دفن کیتا سی. واپس آ کے مایوس ہو کے مولانا صاحب آ کے بستر تے لیٹے، کی دیکھیا خواب وچ اس بچی دی زیارت ہوئی. خواب وچ زیارت ہوئی تے فرمایا پتر میں تے وعدہ کیتا سی، وعدہ نبھاون واسطے میں تے گیا سی، لیکن قبر وچ کوئی چیز نظر ہی نہیں آئی، قبر خالی سی. فرمایا استاد جی کی دساں مدینے والا ماہی لجپال ہی بڑا ہے. سبحان اللہ لجپال ہی بڑا ہے. فرمایا پتر مینوں سمجھ نہیں آئی. فرمایا استاد جی جدوں میں فوت ہوئی نا تے میرے رشتہ داراں مینوں دفن کیتا، اجے دفن کر کے وہ واپس گھر نہیں سی گئے، مدینے دا سلطان پہلے آ گیا سی، قبر وچ حضور پہلے تشریف لے آئے سن. فرمایا پتر تینوں دفن تے اوتھے کیتا، قبر کیوں خالی سی؟ فرمایا استاد جی میں جدوں عالم ارواح چاہیے نا میں ایک بڑا عجیب طریقہ دیکھے. پتر ہو کیڑا؟ فرمایا میں دیکھے ہے جیڑا مدینے دا عاشق ہوندا ہے نا وہ چاہے جتنی مرضی دور فوت ہو جائے او دی لاش نو مدینے لے آندا ہے. سبحان اللہ. وہ تو بعد او دی لاش مدینے آ جاندی ہے. تے جیڑا لندن دا یا کسی اور چیز دا عاشق ہوئے چاہے مدینے چ مر جائے لیکن مرن تو بعد لاش اوتھے ہی پہنچا دیتی جاندی ہے. مفتی احمد یار خان نعیمی نے تفسیر نعیمی پہلے پارے دے آخر اس گل نو نقل فرمایا. ایک مولانا دا واقعہ بیان فرماندے کو مولانا نے دیکھیا اونٹاں تے رات نو میتاں جا بھی رہیاں سن تے آ بھی رہیاں سن. انہاں نے سوال کیتا ہے کی وجہ ہے؟ انہاں آکھیا جڑے مدینے دے عاشق سن نا تے دور فوت ہو گئے نے انہاں دیاں میتاں مدینے جا رہیاں نے تے جڑے دنیا دے عاشق سن تے مر مدینے گئے رب نے فرمایا اوتھے پہنچاؤ جتھوں دے عاشق سن، انہاں دیاں میتاں اوتھے جا رہیاں نے. میرے دوست عرض کر رہے ہیں اج پیار کر قرآن نال تے صاحب قرآن دے نال. سبحان اللہ. اگر چاہنا دنیا آخرت آباد ہو جائے تینوں سارے چھڑ جان گے لیکن مدینے دا سلطان نہیں چھڑے گا. میرے دوست اس لئی تے میاں صاحب نے فرمایا سی سہ جوڑ سنگت دے ویکھے تے آخر وٹھا پئیاں جنہ باجے گزارا نہیں او شکلاں یاد نہ رہیاں. آ فرماندے نے بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی
जाने अकेली। नारे नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी। मेरे दोस्त कुरान नाल प्यार कर। हजरत ख्वाजा गुलाम हसन सेबाग रहमतुल्लाह ताला अलैह अल्लाह दे बहुत बड़े वली कामिल गुजरे ने। पीर बारू शरीफ वालियां दे भी मुर्शिद नज़ीर अलैया दे अंदर आप दी पाक बारगाह च एक दफा हिंदू आए ते हिंदुआं ने आके अर्ज कीता कि हुजूर साडा मुर्दा है, असीं इनू इस जगह ते जलाने अग लाने लेकिन अग नहीं लगदी। आपने फरमाया इंज करो, इनू इत्थों उठा के ना किला दूर ले जाओ, उत्थे अग लाओ, अग लग जाएगी। उन्होंने उत्थों उठाया ते दूर लैके जाके अग लाई ते अग लग गई। वापस आए हिंदू, अर्ज की हुजूर इहदी वजह ते दसो भी इत्थे अग लाने से तो नहीं सी लगदी, उत्थे गए ते अग लग गई है, रीजन की वजह की? आपने फरमाया मैनू उत्थे लै चलो जिथे तुसी पहले उन्होंने जलाना चाहते सी। वो लै गया। आपने फरमाया इस तरह करो, इत्थों जमीन नू खोदो। जमीन खोदी ते थल्लों एक हड्डी निकली, हड्डी उठाई। फरमाया तुसी भी सियाणे हो, दसो हड्डी कादी? उन्हें देख के आख्या जी तो ऊंट की हड्डी। उन्हें अर्ज की सोहणिया सानू समझ नहीं आई, उधर ऊंट की हड्डी उधर मुर्दा नहीं चल रहा, एक ही ताल्लुक है, हड्डी दा ते अग दा की ताल्लुक हो गया? उस वक्त आपने फरमाया ओ कमलियो गल एवें कि ये जड़ा ऊंट सी ना एदा मालिक सी हाफिज़े कुरान। इस तो भी होली बोलो तुसी। एदा जड़ा मालिक सी ना ओ सी हाफिज़े कुरान। ओ इस ऊंट ते बैठ के रब दे कुरान दी तिलावत करदा सी। मैं अर्ज करना चाहना, जिस ऊंट ते बैठ के हाफिज़े कुरान ओदा मालिक कुरान दी तिलावत करे, उस ऊंट दी हड्डी जिथे होवे उथे हिंदू नहीं जलदा। मुसलमान दी शान दा कौन अंदाजा ला सकदा है? उथे हिंदू ना जले जिथे ऊंट दी ओ हड्डी होवे। जिस ऊंट ते बैठ के कोई कुरान दी तिलावत करे ते मेरे दोस्त ते जेड़ा होवे हुजूर दा गुलाम ते कुरान नाल प्यार करने वाला, सुभान अल्लाह, वो किवें आगे चल सकदा है? ये वही ख्वाजा गुलाम हसन सेबाग ने आप दा एक मशहूर जुमला आप फरमाते, जिस नौजवान दी सुच्ची दाढ़ी होवे ना कि उन्हें कदी मुंडाई ना होवे या उन्हें कदी एक मुठ तो कम कटवाई ना होवे, उस नौजवान दी दाढ़ी नू पानी विच फेरिया जाए, ओ पानी अगर किसी मरीज नू पिला दिता जाए, रब उस दाढ़ी दी वजह तो मरीज नू शिफा अता फरमा देता है। सुभान अल्लाह। ओ ख्वाजा गुलाम हसन सेबाग। मेरे दोस्त असी इंज बुजुर्गां नू नहीं मन्निया, इंज बुजुर्गां नाल प्यार नहीं कीता। हजरत बाबा फरीद की गल सुना दें एक? सुभान अल्लाह। सुनना चाहते हो तो फिर सुना देना, नहीं तो दरूद सलाम पढ़ लेने ऊंची आवाज़ नाल सुभान अल्लाह। हजरत बाबा फरीद रहमतुल्लाह ताला अलैह इब्तदाई जमाना सी ना, आप दे कोल मलंग बैठे होंदे सन। एक खुश्क गुलाबी तौहीद मौलवी वो आया, उन्हें देखा पीर साहब दे कोल मलंग बैठे ने, आके कहता ओ मलंगो तुसी ते सिर्फ दीन नू तबाही कीता होया है, ए पीरा कोलों कोई चीज़ नहीं है, जाओ किसी और पासे जाके डेरा लाओ। उन्हें बड़ियां गल्लां कीतियां, गुस्ताखियां कीतियां अल्लाह दे वली दियां। आप अंदर हुजरे च बैठे सन, आप नू सारा पता चल गया। अगले दिन फिर आ गया, आके कहंदा ओ मलंगो तुहानू कल भी आके सी जाओ चले जाओ, तुसी आके फिर बैठ गए हो, तुसी इत्थों उठदे ही नहीं, इत्थे तुहानू कोई चीज़ नहीं लभनी। ये गल कीती ना ते बाबा फरीद भी बाहर आ गए, आके फरमाया मौलवी साहब अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। फरमाया मौलवी जी की हाल है, तबीयत से ठीक है, बच्चे ठीक ने? आके जी ठीक है। फरमाया लगता तुसी बड़े पढ़े लिखे हो? फरमाया जी बिल्कुल। नाज होंदा ना पढ़न दा भी फिर? फरमाया जी बिल्कुल। फरमाया चलो ये तो दसो इस्लाम दे रुकन कितने ने? इस्लाम दे रुकन कितने ने? उन्हें आखे जी 5।
فرمایا کیڑے کیڑے؟ فرمایا حج، کلمہ، نماز، روزہ، زکات، 5۔ فرمایا مولوی جی 5 نہیں، حج دے اسلام دے رکن نے 6۔ بولو تے صحیح آ، اسلام دے رکن نے 6۔ انہیں آکھیا میں پہلے آکھ رہا سا تواڈے ملنگاں نو بھی انہاں نو کچھ نہیں آندا، میں پڑھیا لکھیا بندہ 5 ہی نے، 6واں کتھوں آ گیا؟ فرمایا مولوی جی 6واں ہے روٹی۔ ہوں تے کہہ دیو روٹی۔ انہیں آخر نہیں اینجی تسی بزرگاں نے اپنی گلاں بنائیاں۔ فرمایا چلو کوئی گل، وہ واپس ٹر گیا۔ ہفتے بعد آیا، آ کے ملنگاں نو کہندا مبارک ہوئے، مرشد کتھے؟ فرمایا اندر بیٹھے۔ جا کے اندر پیر جی مبارک ہوئے۔ فرمایا پتر کس گل دی؟ فرمایا میں حج تے جا رہا، دعا کرو۔ فرمایا جا اللہ تینوں خیریت نہ لے بھی جاوے تے خیریت نہ لے بھی آوے۔ اے دعا ویسے بابے فرید نے دے دی تھی، ورنہ مولوی نے بچنا کوئی نہیں سی۔ اگر ولی دی دعا نہ ہوندی تسی وقت سنو گے تانوں آپے پتہ چل جائے گا۔ مولوی صاحب دعا لے کے ٹر گیا۔ ادو بحری جہاز ہوندے سن، ویسے اج کل گلیاں چ بھی جہاز ٹرتے پھرتے نظر آندے نے، ادو بحری جہاز ہوندے سن۔ وہ سوار ہویا تے ٹر گیا مکے، جا کے حج کیتا۔ جدو واپس آ رہا نا، پھر بحری جہاز تے سوار ہویا تے آ کے کوئی 25-30 کلومیٹر سفر کیتا نا، تے جہاز آندھی طوفان آئی تے ڈوب گیا، غرق ہو گیا جتنے اندر سن۔ مولوی صاحب ذرا تیرن دے عادی سن، انہوں نے تیرنا شروع کر دیتا۔ دعا پچھو بابے فرید دی سی، دعا پچھو سی ورنہ نے ڈوب جانا سی۔ تیرنا شروع کیتا، تیر دیاں نا کنارے دے قریب آیا، اتھے آ کے رک گیا۔ تے جدو رکیا نا تے ایک دن گزریا، 2 3 4 دن گزر گئے، روٹی نہیں ملی۔ بھوک دی وجہ تو ہن مر رہا کہ کی کرا۔ تھوڑی دیر گزری، کی ویکھیا کہ سفید چہرے والا، ایک نورانی چہرے والا، سفید لباس والا بابا ٹرے آ رہے ہیں، سر تے روٹیاں رکھی ہیں۔ جدو قریب آئے نا تے آ کے فرمایا او لوگو روٹی لے لو۔ بولو دے صحیح، میرے سرکار مدینہ دا غلام فرمایا لوگو روٹی لے لو۔ ایک گل کیتی تے مولانا نے ویکھیا تے فرمایا لگدا کوئی بابا نیک آ گیا ہے، کہندا بابا جی میرے قریب آ جاؤ۔ بابا جی قریب آئے، فرمایا بابا جی اے دسو مسلمان ہو کہ نہیں؟ فرمایا الحمدللہ میں مسلمان ہاں۔ مولوی کہندا میں بھی مسلمان۔ السلام علیکم سلام لیا تے مولانا صاحب کہندے نے بابا جی دریا دے اندر جا رہا سن، سارے ساتھی غرق ہو گئے، ڈب گئے، میں کلا ہی بچ گیا۔ 3-4 دن ہو گئے نے روٹی نہیں کھادی، لہذا مینوں روٹی دے دیو۔ بابا جی نے فرمایا پتر پھر پیسے بھی لگن گے، پیسے دے دے تے روٹی لے لے۔ عرض کرتا ہے بابا جی پیسے تے ہے ہی کوئی نہیں، صرف ایک دستار ہے یا قمیض یا تحمد، باقی جتنا بھی مال تھی سارا ڈب گیا، غرق ہو گیا۔ فرمایا بابا جی میں مسافر بھی ہاں تے مسلمان بھی ہاں، مسافراں دی خدمت کرنا اللہ راضی ہو جاندا ہے، اللہ راضی ہو جاندا روٹی دے دیو۔ اگوں بابا جی نے فرمایا اگر اللہ راضی ہو جاندا نا تو میرے بھی چھوٹے چھوٹے بچے نے، میں بھی انہاں واسطے کچھ کما کے لے کے جانا، پیسے کٹ تے روٹی لے۔ انہیں آخیا بابا جی میں منت کر رہا میرے کو پیسے نہیں، روٹی دے دیو، میں مر رہے ہیں۔ بابا جی نے فرمایا چل پھر تینوں ایک ترکیب دس دیں۔ انہیں آخیا دس۔ بابا جی نے فرمایا پہلے آکھ کہ ساری عمر دیاں میں جتنیاں نمازاں پڑھیاں سن ساریاں نمازاں دا ثواب میں تانوں دے رہے ہیں تے روٹی لے لے۔ انہیں سوچیا ہن کی کرا، پیسے تے ہے کوئی نہیں، پتہ نہیں دوبارہ کوئی روٹی لے کے آندا بھی ہے نہیں۔ انہیں کہا بابا جی جتنیاں نمازاں پڑھیاں سن ساریاں میں تانوں دتیاں، روٹی دیو۔ بابا جی نے فرمایا لے پھر ہن 2 نہیں پاویں ساری کھا لے۔ انہیں روٹی کھا دی، رج کے کچھ صحت ٹھیک ہوئی، بابا جی واپس ٹر گئے۔ اگلا دن آیا، 24 گھنٹے گزر گئے، نہ جہاز آیا۔ مولوی صاحب انتظار کر رہے کوئی جہاز آوے تے جاواں۔ پھر بھوک لگی، اگلے دن بابا جی آئے، اومی روٹیاں سر تے نہ کے فرمایا پترو روٹی لے لو۔ مولانا نے پھر آواز ماری بابا جی ذرا مینوں تے روٹی دے آ جے۔ فرمایا پیسے دیو تے روٹی لو۔ بابا جی پیسے تے کوئی نہیں۔ فرمایا چل پھر انج کر
ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿਤਨੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ ਸੀ ਸਾਰੇ ਦਾ ਸਵਾਬ ਮੈਨੂੰ ਦੇ ਤੇ ਰੋਟੀ ਲੈ ਲੈ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਕੱਲ ਨਮਾਜ਼ਾਂ ਗਈਆਂ ਅੱਜ ਰੋਜ਼ੇ ਵੀ ਗਏ, ਸਾਰੇ ਰੋਜ਼ੇ ਦਿੱਤੇ, ਰੋਟੀ ਖਾ ਲਈ। ਤੀਸਰਾ ਦਿਨ ਆਇਆ, ਬਾਬਾ ਜੀ ਫਿਰ ਆਏ, ਫਿਰ ਮੌਲਾਨਾ ਨੇ ਰੋਟੀ ਮੰਗੀ, ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਆਖਿਆ ਪੈਸੇ ਦੇ ਤੇ ਰੋਟੀ ਲੈ। ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਹਜ ਦੇ ਦਿੱਤਾ। ਅਗਲੇ ਦਿਨ ਆਈ ਜ਼ਕਾਤ ਵੀ ਦੇ ਦਿੱਤੀ, ਸਦਕਾ و ਖੈਰਾਤ ਹਰ ਚੀਜ਼ ਦੇ ਕੇ ਵਿਹਲਾ ਹੋ ਗਿਆ। ਬਾਬਾ ਜੀ ਅਗਲੇ ਦਿਨ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਆਏ, ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਜੀ ਅੱਜ ਤੇ ਰੋਟੀ ਦੇ ਦਿਓ। ਫਰਮਾਇਆ ਦਿਓ ਕੋਈ ਨੇਕੀ ਤੇ ਰੋਟੀ ਲੈ ਲਵੋ, ਨਹੀਂ ਤੇ ਪੈਸੇ ਦਿਓ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਹਜ ਵੀ ਗਿਆ, ਰੋਜ਼ੇ ਵੀ ਗਏ, ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਗਈਆਂ, ਜ਼ਕਾਤ ਸਦਕਾ و ਖੈਰਾਤ ਹਰ ਚੀਜ਼ ਗਈ, ਹੁਣ ਤੇ ਕੋਈ ਚੀਜ਼ ਰਹਿ ਹੀ ਨਹੀਂ ਗਈ, ਹੁਣ ਕੀ ਕਰਾਂ ਮੈਂ। ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਇੱਕ ਤਰਕੀਬ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸ ਦੇਣਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਦੱਸੋ। ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੰਜ ਕਰ, ਆ ਕਾਪੀ ਲੈ ਤੇ ਉੱਤੇ ਲਿਖ ਕਿ ਮੈਂ ਰੋਟੀ ਦੇ ਬਦਲੇ ਬਾਬੇ ਨੂੰ ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਸਵਾਬ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ। ਉਹਨੇ ਲਿਖ ਕੇ ਉੱਤੇ ਦਸਤਖਤ ਕਰ ਦਿੱਤੇ, ਅੰਗੂਠਾ ਲਾ ਦਿੱਤਾ। ਇਧਰੋਂ ਬਹਿਰੀ ਜਹਾਜ਼ ਵੀ ਆਇਆ। ਉਸ ਵਕਤ ਇੱਕ ਕਾਨੂੰਨ ਸੀ ਕਿ ਜਦੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਜਹਾਜ਼ ਤੋਂ ਅਲੱਗਾ ਹੋ ਜਾਏ ਨਾ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣਾ ਰੁਮਾਲ ਕਰਦਾ ਸੀ ਤਾਂ ਕਿ ਆਉਣ ਵਾਲੇ ਜਹਾਜ਼ ਵਾਲੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਕਿ ਪਹਿਲਾ ਜਹਾਜ਼ ਗਰਕ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਬੰਦਾ ਬਚ ਗਏ ਤੇ ਉਹ ਵੀ ਇਹਨੂੰ ਲੈ ਜਾਏਗਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਫੜ ਆਪਣੀ ਰੋਟੀ ਤੇ ਮੈਂ ਜਾ ਰਿਹਾ। ਜਹਾਜ਼ ਤੇ ਬੈਠਾ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਵੀ ਚਲੇ ਗਏ। 6-7 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਆਪਣੇ ਘਰ ਆਇਆ, ਆ ਕੇ ਕੋਈ 8 ਦਿਨ ਹਫਤਾ ਥਕਾਵਟ ਦੂਰ ਕੀਤੀ ਤੇ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਖਜੂਰਾਂ ਲਈਆਂ ਤੇ ਟੁਰ ਪਿਆ ਬਾਬੇ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਜਾ ਕੇ। ਜਿਹੜੇ ਬਾਹਰ ਮਲੰਗ ਬੈਠੇ ਸਨ ਕਹਿੰਦਾ ਉਹ ਮਲੰਗੋ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਮੈਂ ਹਜ ਕਰਕੇ ਆਇਆ, ਖਜੂਰਾਂ ਖਾਓ। 2-2 ਖਜੂਰਾਂ ਦਿੱਤੀਆਂ। ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਕਿੱਥੇ? ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਅੰਦਰ। ਬਾਬਾ ਫਰੀਦ ਵੀ ਬਾਹਰ ਆਏ, ਆ ਕੇ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ, ਸਾਰਾ ਕੁਝ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਬਾਬਾ ਫਰੀਦ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੌਲਵੀ ਜੀ ਹਜ ਕਰ ਰਹੇ ਹੋ? ਫਰਮਾਇਆ ਜੀ ਬਿਲਕੁਲ ਕਰ ਰਹੇ हैं। खैरियत नाल गए सी जी? खैरियत नाल, कोई परेशानी नहीं आई। बाबा जी ने फरमाया मौलवी जी दसो इस्लाम दे रुकन कितने सन? बोलो दे सही, इस्लाम दे रुकन कितने सन? उन्हें आख्या जी 5। बाबा जी ने फरमाया मौलवी जी भुल गए हो, 6 ने। उन्हें आख्या मैं तुहानू पहले भी आख्या सी हज ते जान तो कि तुहानू किसी चीज़ का पता नहीं, तुसी फिर कह रहे हो। बाबा जी ने फरमाया फिर इत्थे ही ठहरे। अंदर गए, जाके कापी उठाई ते लिया के मौलाना दे अगे रख दी। जो मौलाना ने पढ़िया ना भी ये सब कुछ मेरे हत्थों का लिखिया नजर आ रहा है तो उत्ते दस्तखत भी मेरे, ते हैरान हो गया। ते बाबा जी अंदर टुर गए। मलंगा नूं कहंदे ओ मलंगो दसो बाबा 8 दिन कित्थे रहा सी? उन्हें आख्या बाबा हुजरे चो बाहर ही नहीं निकलिया, ते अल्लाह अल्लाह करता रहे। बोलो ते सही, वो तो अल्लाह अल्लाह करता रहे। उन्हें आख्या बाबा अल्लाह अल्लाह करता रहा, मलंग कह रहे हैं बाबा मेरे को दस्तखत करवाता रहा। उत्थे अंदर गया, जाके कदमां ते गिर गया। कहता बाबा जी मैं तो एवं सारी जिंदगी बिस्तरे उठा उठा के एवं गलियां च चक्कर ही लाता रहा, एवं लोगों ने मेरे कंधे ही थका दिते ने। मैनू तो अज पता लग्या जिहड़ा हुजूर दा बन जाता है उत्थे भी हुंदा है ते फिर इत्थे भी हुंदा है। सही। बाबा फरीद ने फरमाया पुत्र असी ते सिर्फ उत्थे तेनू इस्लाम दे रुकन दसन गए सा भी 6 हुंदे ने, असी ते तेनू इस्लाम दे रुकन दसन गए सा भी इस्लाम दे रुकन कितने हुंदे ने। मेरे दोस्त ये अल्लाह दे वली ने। ते जदों फिर उन्हें बाबा जी दा मुरीद होया ना ते मैं दसना चाहना जेड़े अज कहंदे ना ईमान ईमान, ईमान भी उदों तक कामल नहीं होंदा जदों तक हुजूर दा इश्क दिल च ना आ जाए। सुल्तान बाहू ने फरमाया थी ईमान सलामत हर कोई मंगे ते इश्क सलामत कोई हो। ईमान मंगन ते इश्कों शर्मावन ते दिल नू गैरत होई हो। ये बुजुर्गों का कलाम है। जदों बाबा जी दा मुरीद हो गया ना ते बैत करके जदों बाहर निकलिया ते फिर ओही जड़ा मलंगा नू रोकदा सी ना ते मलंगा विच आके कहंदा हक फरीद या फरीद, अल्लाह मुहम्मद 4 यार हाजी ख्वाजा कुतुब फरीद। फिर आके खुद ही नारे मारने शुरू कर दिते। ते असी दे इस लई कहने आ मेरे पाक पतने दे बाबा नू हरे तोर सलाम करदा ए इत्थे खुसर नज़ामे
بزرگاں دی گلاں وچ بڑی حکمت ہوندی ہے. ظاہر آپ نے ایک چھوٹا جہا انہوں سوال کیتا سی کہ اسلام دے رکن کتنے ہیں، لیکن یہ وچ حکمت بہت بڑی سی. اللہ دے ولیاں دی گلاں حکمت تو خالی نہیں ہوندیاں. انہاں دی دشمنیاں نہ کریا کر، بغض و عناد انہاں نال نہ رکھیا کر. رب فرماندا ہے من عاد علی ولی فقد آذنتہ بالحرب، جیڑا میرے ولی نال دشمنی کرے گا میں رب او دے نال جنگ دا اعلان کرنا. لہذا ولیاں دے نال بغض نہیں رکھنا چاہیے، ولیاں نال پیار کرنا چاہیے. میرے دوست رمضان المبارک دا مہینہ آ رہے ہیں، آمد رمضان المبارک دی. یہ او عظمتاں تے شاناں والا مہینہ آ رہے ہیں جدے روزے رکھن دا اللہ نے سانو قرآن وچ حکم فرمایا ہے. اور میرے نبی نے فرمایا لکل شیء زکاۃ و زکاۃ الجسد الصوم. مشکات شریف دی حدیث ہے، فرمایا ہر چیز دی زکاۃ ہوندی ہے، بدن دی زکاۃ روزہ ہے. جدو مال چو زکاۃ کٹ دیتی جائے تو مال پاک تے طیب طاہر ہو جاتا ہے، تے جدو جسم دی زکاۃ کٹ دیتی جائے روزے دی صورت اندر تے پھر جسم طاقتور ہو جاتا ہے. ظاہر انسان سمجھدا سی روزہ رکھیا تے کمزور ہو جاواں، کمزور نہیں ہوتا، انسان طاقتور ہو جاتا ہے. جس طرح مال دی زکاۃ کڈن نال او مال چوراں ڈاکواں لٹیریاں تو محفوظ ہو جاتا ہے. جدو انسان روزہ رکھ کے بدن دی زکاۃ کڈ لیندا ہے او انسان شیطان تو محفوظ ہو جاتا ہے. اس واسطے اس مہینے دا ادب و احترام کر. بڑی مشہور روایت ہے آخری گفتگو نزہت المجالس موجود ہے کہ بخارا شہر دے اندر ایک مجوسی رہندا سی. اس مجوسی دا بیٹا ایک دن رمضان المبارک سرے عام مسلمانہ دے بازار وچ کھانا کھا رہے ہیں. مجوسی نے دیکھا ہے تے غیر مسلم سی، لیکن غیرت جاگی، تھپڑ ماریا پتر نے. جدو تھپڑ ماریا تے فرمایا تینوں حیا نہیں کہ رمضان المبارک دا مہینہ تے تو روزہ نہیں رکھیا تے تو اس مہینے دا ادب بھی نہیں کردا. اس وقت اس بچے نے آکھیا ابو جی تساں کیڑا روزہ رکھ دیو، تسی بھی تے اس مہینے چ کھاندے پیندے ہو. فرمایا کھاندا میں بھی ضرور ہاں، پر میں سرے عام نہیں کھاندا، میں چھپ کے کھانا. بولو تے صحیح، میں چھپ کے کھانا تاکہ کسی مسلمان دی دل آزاری نہ ہوئے اور اس مہینے دا ادب و احترام کرا بے ادبی نہ ہو جائے. وہ مجوسی فوت ہو گیا، کسی نے انہوں خواب وچ دیکھا تے جنت دی سیر کر رہے ہیں. انہیں پوچھا تو تے مجوسی سی، تو کیویں جنت تے چلا گیا؟ تو تے مسلمان ہی نہیں سی. انہیں آخر رمضان المبارک دا ادب کرن دی وجہ تو اللہ کریم نے مرن تو پہلے مینوں اسلام دی دولت بخش دیتی. سبحان اللہ، اسلام دی دولت عطا فرما دیتی اور میرا خاتمہ ایمان تے ہویا ہے. رمضان المبارک دا ادب کرن دی وجہ تو اللہ کریم نے مینوں جنت عطا فرما دیتی. اگر ایک مجوسی رمضان المبارک دا ادب و احترام کرے تو رب اونوں جنت عطا فرما دیندا ہے. جدو مسلمان ادب و احترام کرے گا او کیویں دوزخ سے چلا جائے گا؟ بولو تے صحیح، او کیویں دوزخ سے چلا جائے گا؟ لیکن اج اسی نام نہاد مسلمان، اسی سرے عام کھانے، پتہ ہی نہیں ہے رمضان المبارک دا مہینہ ہے یا نہیں، فکر ہی نہیں ہوتی سانو مسلمانوں. رمضان دے روزے رکھنے چاہیے، مسلمانوں تے فرض کیتے گئے. میرے پاک نبی نے فرمایا روزے اور قرآن بندے دی شفاعت کرن گے. روزے عرض کرن گے مولا اسی دن چ نو کھان تو روکیا، پین تو روکیا، شہوت تو روکیا، لہذا اج ایدے حق دے اندر ساری شفاعت قبول فرما. میرے نبی نے فرمایا روزے دی شفاعت رب قبول فرما لوے گا. قرآن نے مجید عرض کرے گا مولا سارا دن روزہ رکھدا سی، تھکاوٹ دے باوجود بھی آ کے تراویح دے اندر مینوں سندا سی، لہذا انہیں میری خاطر اپنی نیند قربان کیتی. اج مولا میری شفاعت دے حق وچ قبول فرما. میرے پاک نبی نے فرمایا قرآن دی شفاعت بھی قبول کیتی جائے گی. رمضان دے قرآن روزے اور قرآن انسان دی شفاعت کرن گے اور حضور نے فرمایا دونوں دی شفاعت قبول ہوئے گی. روزہ رکھنا چاہیے کہ نہیں چاہیے؟ ہوں ٹلی بولے ہے، ہوں اچھی نہیں بولنا. روزہ رکھنا چاہیے. اسی مسلمان کوئی اور دوسری مخلوق نہیں.
کہ ساڈے تے روزہ فرض نہیں کیتا گیا. روزہ رکھنا چاہیے. کوئی پتہ نہیں اگلے سال مہینہ دیکھنا یا نہیں دیکھنا. اس مہینے دا ادب احترام کر لا اور قرآن دی تلاوت کر. کبڈی دے میچ واسطے اج دا ساڈا نوجوان بھی تے بچہ بھی تے بوڑھا بھی جا کے 2-2 گھنٹے کھڑا رہندا ہے. لیکن سبا قرآن 20 تراویحاں دے اندر سنن واسطے نوجوان بھی تیار نہیں تے بچہ بھی تیار نہیں تے بوڑھا بھی تیار نہیں. کی تعلق ہے ساڈا دین دے نال؟ کلندر لاہوری نے فرمایا تھی وضع میں تم ہو نصارا تمدن میں تم ہنود. یہی مسلمان ہے جنہیں دیکھ کر شرمائیں یہود. سانو ویکھ کے تے یہودی بھی شرماندے ہون گے کہ نام نہاد مسلمان میں. میرے دوست اج وقت ہی کہ اس رمضان المبارک دا ادب احترام کر. اج وقت ہی کہ نماز دی پابندی کر. اس وقت تو پہلے نماز دا عادی بن جا. اے نہ ہوے تیرے پھر اتے نماز پڑھی جائے. اس تو پہلے تو نمازی بن جا. پھر فرض کفایہ واسطے تے بڑے بڑیاں نے دوڑ کے آنا ہے. پتہ چل جائے رانا صاحب نو چودھری صاحب نو ملک صاحب نو فلانا بھی آیا سی فلانا بھی آیا. منہ دکھان واسطے سارے آ جاندے نے اس وقت. میرے دوست اج جنہ بزرگاں دے سالے ثواب واسطے اس محفل پاک نو سجایا گیا وہ بھی کوئی عام بزرگ نہیں سی. بولو تے صحیح. محفل دیاں قبولیت دیاں نشانیاں ہوندیاں. کسے دی اکھ چوں رب دے خوف وچ آنسو دا قطرہ نکل آئے. اس بابے نو بھی پنجتن دے نال جڑا پیار چوں بھی کسے نو نہیں ہوئے. بولو تے صحیح یار. بڑا پیار سی. بابا رمضان مہینہ بھی رمضان دا ہی آ رہے ہیں. نام دی نسبت بھی ہو گئی تے پنجتن دے نال انہاں نو کتنا پیار سی. بڑا پیار سی. بڑی جگہ تے مینوں فرمانا قاری صاحب جیڑا بھی موضوع لانا ہے آخر چ پنجتن دی شان ضرور پڑھیا جائے. بولو تے صحیح. اے پیار رب کسے نو عشق دیندا ہے. اے عشق ہر بندے دے نصیب چ نہیں. کئی ایسے نے نمازاں پڑھیں گے لیکن دل وچ حضور دا عشق نہیں ہوندا. متھے کھس جاندے نے انہاں دے دل وچ حضور دے بارے چ بغض ہوندا ہے. گستاخی کردے نے. اے عشق کسے نو نصیب ہوندا ہے. بولو کسے نو نصیب ہوندا ہے. اس واسطے میرے دوست اج اگر وقت مل گیا نا سانو تے سانو توبہ کر لینی چاہیے. سانو توبہ کر لینی چاہیے. او مجوسی ہو کے بازی رہ جائے رمضان دا ادب احترام کرن تو. اے مسلمان ہو کے رمضان دا ادب احترام نہ کرے. یہ ہر کسی دے نصیب دی گل ہوندی ہے. پیر وارث شاہ نے بڑا ترجمہ کیتا سی. آپ فرماندے نے کئی بے عقلا بازی جتے جاندا کئی عقل والا بازی ہاردا آئی وارث نہ کر مان تو وارثاں رب بے وارث کرے مار دائی. سبحان اللہ. میرے دوست وارثاں دا مان نہ کر. انہاں نے اپنے ہتھاں نال تیری قبر تے مٹی پا کے آنا ہے. اپنے ہتھاں نال. جس اولاد واسطے تو حلال و حرام دی بھی تمیز نہیں نہ کردا کہ حرام کھائے چاہے حلال تینوں فکر تک نہیں ہوندی. پھر کہنا کہ اولاد نافرمان ہو گئی وچ ماں باپ دے عملاں دا بھی قصور ہوندا ہے. انہاں نے اپنے ہتھاں نال تیری قبر تے مٹی پا کے آنا ہی. اوتھے اگر کم آئے گا تے تیرا نیک عمل کم آئے گا. سبحان اللہ. دنیا وچ نیک عمل کر کے گئے اس نیک عمل نے تیری بخشش فرمانی. سبحان اللہ. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. علماء اہل سنت. آخری پیغام اس محفل چ یہی لے جا کہ اج وقت نماز دی پابندی کر. حضور دیاں اکھاں ٹھنڈیاں کر. قرآن دی تلاوت کر. حضور نے فرمایا جن نے قرآن دی زیارت کی تھی انہیں میں محمد دی زیارت کی تھی. یہ زیارت دا ثواب ہے تے پھر تلاوت دا ثواب کتنا ہوگا. اپنے چہرے تے حضور دی سنت سجا.
چہرہ ایسا بنا کے جا کے قبر سرکار ویک کے فرمان میرا غلام آگے داڑھی دے ڈیزائن نہ بنا حضور دی سنت نال مذاق نہ کر اپنے والدین دا ادب احترام کر میرے نبی نے فرمایا سی والدین دا چہرہ ویکھنا بھی عبادت ہے سبحان اللہ انہاں دی قدر دا انسان نو پتہ اودوں چلدا ہے جدوں یہ دنیا چھوڑ کے چلے جاندے پھر پتہ چلدا ہے ماں باپ دیاں قدراں کی ہوندیاں وڈیاں دا ادب تے چھوٹیاں نال شفقت کر اور اب خود بھی دین سیکھتے اپنی اولاد نو بھی نبی دا دین سکھا پھر دنیا بھی عبادت پھر آخرت بھی عبادت آخری شعر پیر وارث شاہ سرکار دا گفتگو ختم ہے محبت نہ کو سبحان اللہ اچھی آواز کہہ دیو آپ فرماندے نے اکو یاری سچے رب والی اور یاریاں سبے خواریاں نے کلمے پاکی جانا ذکر کوئی ہاں جدے وچ حقیقت سا تے غوث پاک جانا پیر کوئی جنہیں ڈبیاں بیڑیاں کاریاں نے وارث شاہ میاں کر لے نماز روزہ ہاں نہیں تے اگلیاں مصیبتاں اللہ کریم دی پاک بارگاہ وچ دعائے مالک میری تواڈی حاضری قبول فرمائے اللہ کریم محترم جناب بابا محمد رمضان صاحب انہاں دی بخشش فرمائے لواحِ کینو صبر جمیل اجر عظیم دی دولت عطا فرمائے بانیان محفل دے ہر جائز نیک دلی مقاصد پورے فرمائے جتنے بھی حضور دے دیوانے آئے اللہ کریم سب دی حاضری اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے یہ قصہ لطیف ابھی نا تمام ہے جو کچھ بیان ہوا وہ آغاز باب تھا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین